تیری اس حیاتی دا چڑھیا سورج لٹا مار دمار دا ڈوب جانا تیری اس حیاتی دا چڑھیا سورج لٹا مار دمار دا ڈوب جانا تینوں پتہ بھی کوئی نہیں لگن دینا شکاری بوئے تے آکے بہ جانا جنہ بن ایک پل بھی نہیں سی لنگدا دکھ انہ بھی جدائی دا سہ جانا آکھا رب رسول دا من بندیا سچی گل ہے سبنوں کہہ جانا ہر قسم دی حمد و ثنا تمام قسم دی تعریفات اللہ وحدہ لا شریک واسطے ہے بے شمار لا تعداد انگن درود و سلام آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ السلام دی ذات واسطے عزیز سامعین ساتھیوں اجدا تبلیغی و اصلاحی پروگرام مقدس کلونی دے اندر جس دے اندر تسی احباب اللہ رب العالمین دے گھر دے اندر آئے ہو اللہ ساڑھے سب دا اے آنا مل بیٹھنا اللہ اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے جس طرح اج دے ماشاءاللہ ساڑھے مہمان خصوصی جناب حضرت مولانا قاری یاسین بلوچ حافظ اللہ تعالی بفضل خدا الحمدللہ تشریف لے آ چکے نے تو اسی طرح ہی قاری اجازر مار محمدی صاحب بھی انشاءاللہ پہنچن والے نے میں طالب علم جیا باغا تو آیا تو چند منٹاں واسطے توجہ کرنا غور کرنا اج دی اس نصیحت نو اج دیاں اے باتاں نو اپنے پلے بن کے لے جاؤ میں جدائی اپنے آپ پیاریاں دی جدائی دے حوالے نال چند باتاں تو صاحباب دے نال کرنا چاہنا انسان دنیا دے اندر انسان دے بے شمار رشتے موجود نے اولاد دا رشتہ ہے بہن بھائیاں دا رشتہ ہے والدین دا رشتہ ہے انسان جس وقت دنیا تے آیا ہے ادوں بچپن دے اندر انہاں رشتیاں دا پتہ نہیں آہستہ آہستہ جس وقت اپنی ہوش سنبھالدا ہے سمجھدار ہو جاندا ہے تو انہاں رشتیاں دی محبت انہاں رشتیاں دا پیار ان دے سینے دے اندر سما جاندا ہے پھر زندگی دے اندر اے رشتے انہوں جدائیاں دین لگ جاندے نے کدی اندے تو اندے والد جدا ہو جاندے نے کدی بیوی جدا ہو گئی کدی بچے جدا ہو گئے اور اے اپنے پیاریاں دیاں جدائیاں نو برداشت کردہ ہے سہ جاندہ ہے لہذا دنیا دا ایک قانون ہے اس دے اندر جو آیا انہیں ایک نہ ایک دن اپنیاں نو پیاریاں نو جدائیاں دے کے اس دنیا تو چلا جانا ہے تو اللہ رب العالمین نے قرآن دے اندر فرمایا یا ایوہ الذین آمانو اے او لوگو جڑے ایمان لے آئے ہو لا تلہکم اموالکم ولا اولادکم تہاڈا مال تہاڈی اولاد تہانوں ہلاک نہ کر دے وے اللہ دے ذکر تو دور نہ کر دے وے اولاد دی محبت مال دی محبت انسان دے دل دے اندر فطرتی طور تے ہویا کر دی ہے لہذا بڑی توجہ دے نال نبی پاک علیہ السلام دے فرامین نو اور قرآن پاک دے مقامات نو سننا سیدنا جناب حضرت یوسف علیہ السلام باپ دے نال باپ بیٹے دا بڑا پیار ہے بڑی محبت ہے لیکن
آخر کار ایسا وقت آیا باپ دے کولوں بیٹے نو جدا کر دیتا گیا مرضیاں اللہ رب العالمین دیاں آقا علیہ السلام دے صحابی سیدنا جناب حضرت ابو سلمہ رضی اللہ تعالی عنہ انہوں نے اسلام قبول کر لیا مسلمان ہو گئے نے اللہ اکبر ہجرت کرنے لگنے نا ادھروں جناب ہجرت دا وقت آیا انہوں نے فیصلہ کر لیا کہ میں ہن مکہ چھوڑ کے مدینے چلا جانا ہے آمینہ دے لال دے کول میں چلا جاواں گا اللہ اکبر کبیرہ جناب ابو سلمہ رضی اللہ تعالی عنہ انہوں نے اپنی بیوی تے اپنے بچے نو نال لے آئے نائے اللہ اکبر ادھروں جناب انہوں دے سسرال والے انو آئے نے انہوں نے آکے ابو سلمہ تو جانا ہے تے کلہ ہی چلا جائے اسا انہوں نال نہیں لے کے جان دوانگے جناب ابو سلمہ ایتھوں ہجرت کر کے تے چلے گئے بیوی جیڑی ہے مکہ دے اندر ہی رہ جاندی ہے آخر جناب مکہ دے اندر اندیاں برادری اندے بہنا بھائی موجود نے کا چند سال یا 2 سال یا کچھ عرصہ گزرن تو بعد انہوں نے کیا او یار اندہ مذہب تے اندے ابو سلمہ والا ہی ہے نا لہذا تسی اندے بچیاں نو اندے تو جدا کیوں کر رہے ہو چند سیانے بندے جویں وچ پہ کے انہوں نے آپس دے اندر مشورہ کیتا ہے ابو سلمہ دی بیوی نو اندے وال اندے نال توڑ دے ہونا ہے آخر جناب 1 سال دی جدائی تو بعد جناب سلیم ابو سلمہ دی بیوی جیڑی ہے نا اے آخر اپنے خامد نو مدینہ دے اندر جا کے مل جاندی ہے نا اے گھر جا جناب جنت دا ماحول بن چکے آئے نا جان دے ہو جس کر دے اندر میاں بیوی دا سلوک ہوندا ہے او لو گھر واقعی جنت دا ماحول بن جاندا ہے نا اللہ اکبر ابو سلمہ دی اے جدائی عارضی جدائی ختم ہو گئی ہے نا 1 سال یا کچھ عرصہ گزرن تو بعد اللہ رب العالمین دا فیصلہ ہے آؤ جناب لمبیاں جدائیاں والا آ گیا ہے ابو سلمہ اس دنیا فانی تو چلے جاندے نے دنیا چھوڑ جاندے نے اللہ اکبر کبیرہ ہے کچھ جدائیاں انسان دی زندگی دے اندر عارضی ہویا کر دیاں نے کچھ جدائیاں ہمیشہ واسطے ہویا کر دیاں نے ہو جان دے ہو مقدس کلونی والے ہو جیڑیاں عارضی جدائیاں نے زندگی دے کسے نہ کسے موڑ تے ختم ہوئی جایا کر دیاں نے بندہ اپنے نال ملاقاتاں کاری لیندہ ہے تسی کاروبار واسطے برون ملک جاندے ہو کوئی جناب عمرہ کرنے واسطے یا حج کرنے واسطے جاندہ ہے اے بھی جدائی ہے کوئی اپنا بزنس کرنے واسطے جناب دوسرے ملک دے اندر جاندہ ہے 1 سال واسطے یا 6 مہینے یا 2 سال واسطے آخر کارے جدائیاں مک جاندیاں نے تے بندہ واپس آ کے اپنے پیاریاں نو مل لیندہ ہے نا لیکن ادھروں جناب ہمیشہ واسطے جڑیاں جدائیاں پین لگیاں نے ابو سلمہ دنیا تو جا رہے نے نا بی بی سلیم دے نال ہمیشہ دیاں جدائیاں پہ جاندیاں نے او یار پہلیاں جدائیاں مک گئیاں لیکن اج دیاں جدائیاں تے قیامت تک ختم نہیں ہونے والیاں نے اللہ کو اکبر کبیرہ جناب ابو سلمہ رضی اللہ تعالی عنہ دنیا فانی چھوڑ کے چلے جاندے نے دنیا دی زندگی بڑی عارضی انسان دی زندگی ہے اسے واسطے اللہ رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنو اے وہ لوگو جڑے ایمان لے کے آئے
رہے ہو انہاں اولاداں دا پیار انہاں اولاداں دیاں محبتاں جیڑیاں نے تانوں کدی اللہ دے ذکر تو دور نہ کر دین بی بی ام سلیم دے نال جدائیاں پہ گئیاں خامد فوت ہو جاندہ اے تے او بی بی جان دیئے جن دے سر تو اے سایہ اللہ رب العالمین اٹھا لیں دینے نائے یتیم بچے جان دینے یا او بیوہ عورت جان دیئے نائے ابو سلمہ جڑے نے وفات پا جان دینے جناب ام سلیم دے نال جدائیاں پہ گئیاں او لوگو جدائیاں اپنے پیاریاں دیاں جدائیاں دا غم ایسا ہویا کر دائرائے حضرت یوسف علیہ السلام باپ دے کولوں جدا ہو جاندے نے جدائی اے جدائی عارضی جدائی ہے نام چند سال بیت جان تو بعد ایک ہوئی جناب یوسف علیہ السلام دے نال دوبارہ اللہ رب العالمین نے باپ دیاں ملاقاتاں تے کروائیاں نے نہ لیکن اے درمیان دے اندر جڑا وقت بیتے ہے جڑا عرصہ گزرے ہے قرآن اس بات دا شاہد ہے حضرت یعقوب علیہ السلام نے اپنے بیٹے دی جدائی دے اندر رو رو کے اپنی اکھاں دی بنائی بھی ختم کر لئیے اے جناب جڑے بچے جنہ دے بیٹے نوجوان پتر مر جاندے نے بندہ انہاں نو اپنے ہتھاں دے نال دفن کر دیاندہ ہے نا کدی جدوں انہاں دیاں یاداں ستان دیاں نے پیاریاں دی جدائی دا غم جدوں دل دے اندر زیادہ بڑھ جاندہ ہے اپنے اس غم نو ہلکا کرنے واسطے بندہ دی ٹیری قبر والی تے جا کے اوتھے آنسو بہا لیندے ہے اوتھے جا کے رو لیندہ ہے نا لیکن جنہ دیاں اولاداں کو مغو جان اے جدائیاں بڑیاں اوکھیاں جدائیاں برداشت کرنیاں بڑیاں ہی اوکھیاں ہویا کر دیاں نے اللہ کو اکبر کبیرہ ہے پیغمبر نے رب نے نبی نے تے پتر دی جدائی دے اندر اکھاں دی بنائی چلی گئی ہے نا رو رہنے لیکن لوگوں دے بات یاد رکھ لو اے غم تے پریشانیاں صبر دے نال ختم ہوندیاں نے اللہ کو اکبر کبیرہ ادھروں نبی پاک علیہ السلام دی حدیث سن لو میرے آقا علیہ السلام ممبر دے اوپر نے آپ خطبہ ارشاد فرمان واسطے ممبر دے تشریف فرمانے اس تو پہلا آپ ایک کھجور دے تنے دے نال ٹیک لگا کے خطبہ ارشاد فرمایا کر دے آخر جناب ممبر بن گیا ممبر تے چلے گئے تے اے جڑا کھجور دا تنے نبی پاک دی جدائی دے اندر انج رو رہے ہیں جی میں بچہ روندہ ہے آقا علیہ السلام نیچے اترے اس میس جناب کھجور دے تنے نو اپنے سینے دے نال لگایا حدیث اندر آمدہ ہے اے انج خموش ہو رہے ہیں جی میں ہچکیاں لے لے کے بچہ خموش ہوندہ ہے جدائی دا غم برداشت کرنا بڑا اوکھا ہے آقا علیہ السلام بھی ایک وقت آیا ہے نبی اس دنیا تو جدائیاں دے کے جا رہنے نا اللہ کو اکبر کبیرہ جیڑے صحابہ میرے آقا علیہ السلام نو دن راتی تکن والے وکن والے انہوں نے کنج نبی دی جدائی برداشت کی تھی ہے نام اللہ کو اکبر کبیرہ حضرت بلال مدینہ چھوڑ کے چلے جاندے نے حضرت عمر رضی اللہ کو تعالی عنہ اتنے بہادر اور اتنے جرت مند اتنے دلیر صحابی رسول نے لیکن نبی دی جدائی دا جس وقت اے پیغام سنے آئے اس جدائی دا غم اتنا زیادہ ہے نا اپنے ہوش کھو بیٹھے نے تے نالان دے نے جیڑا بندہ بھی آج ایک گل کرے گا کہ آقا علیہ السلام دنیا تو جا چکے نے میں جناب تلوار مار کے گردن اڑا دے مانگا ہے کیوں جدائی دا غم اتنا زیادہ ہے نا ہے اللہ کو اکبر کبیرہ ہے آؤ دوستو نبی پاک علیہ السلام بھی آئے اس دنیا تو فانی تو چلے گئے تے جدائیاں دے گئے میں تے تو بھی آخر اس دنیا
تو چلا جانا ہے تے پیاریاں دیاں جدائیاں اللہ رب العالمین دیاں مرضیاں جدائی جدائی کیونکہ اللہ پاک دا اے فیصلہ اے نہ ہے جو اللہ رب العالمین نے چاہیا او ہونا ہے جو بندہ چاہے او نہیں ہوندا ہے اللہ رب العالمین دا قرآن اللہ فرماندے نے وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ رَبُّ العالمین جو اللہ رب العالمین چاہندے نے او ہوندا ہے جو بندہ چاہے او نہیں ہوندا ہے میں تے تو اسی اپنی مرضی دے نال نہ دنیا دے اندر آئے ہم تے نہ ہی بندہ اپنی مرضی دے نال دنیا تو جاندہ ہے انسان ذرا غور تے کرنا ہے ذرا سوچ تے صحیح تو جس وقت آلے دنیا تے آیا نہیں ماں دے پیٹ دے اندر اللہ رب العالمین نے اپنی مرضی دے نال تینو جنج دا چاہیا اللہ رب العالمین نے بنایا ہے اس واسطے ماں دے پیٹ دے اندر ماں دے بطن دے اندر جنج دیاں چاہیاں سانو رب نے شکلاں تے صورتاں عطا فرمائیاں نے شان مصطفیٰ عظمت مصطفیٰ محترم المقام قاری اعجاز الرحمن محمدی صاحب محترم المقام قاری اعجاز الرحمن محمدی صاحب ماشاءاللہ میرے بھائی میرے دوست حضرت مولانا قاری اعجاز الرحمن محمدی صاحب ماشاءاللہ وہ تشریف لے آ چکے نے تو ماشاءاللہ انہاں دی آواز اور انہاں دا خطابت دا انداز تو صاحب آپ نے سنے ہی ہیں تو ماشاءاللہ شیخ صاحب تشریف لے آ چکے نے یاسین بلوچ صاحب بھی قاری اعجاز الرحمن محمدی صاحب بھی تو میں طالب علم جس طرح تو انہوں پہلے دسیا سی چند منٹ آواز سے بس نصیحت اپنے آپ نو اور تو صاحب آپ نو کرنا چاہنا میں انشاءاللہ بڑی جلدی اپنی بات نو ختم کرن والا ہاں بچے نو ماں دے پیٹ دے اندر جو شکل و صورت اللہ رب العالمین نے چاہیا جند دا چاہیا اللہ رب العالمین نے بنایا انسان اپنی مرضی دے نال اپنی شکل و صورت بھی نہیں بنا سکتا وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ اللہ رب العالمین دی مرضی ہے اللہ رب العالمین نے جس طرح دا چاہیا سانو بنایا اور اے اللہ دا فضل ہے نا اللہ رب العالمین نے ماں دے پیٹ دے اندر میری تیری مہمانی کس طرح کیتی ہے آدھے بطن ماں دے اندر وی مہمانی تیری دسو کن کیتی اتھے نگے بانی تیری کنے تینو اتھے رزق سی پہنچایا کنے تینو اتھے رزق سی پہنچایا اندھیروں باہر سلامت لے آیا کندھے فضل دے نال کندھے فضل دے نال دس جوندہ رہے ہوں جدوں دند نہیں سنت دودھ پیندہ رہے ہوں کنے تینو رڑنا تے ترنا سکھایا تو احسان اوندے دا کی مل پایا وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ رَبُّ العالمین مرضیاں اللہ رب العالمین دیاں چل دیاں نے رب نے مینوں تے تینوں جو شکلاں صورتاں اپنی مرضی دے نال عطا کر دیتیاں نے بندہ تے اپنی مرضی دے نال اپنی زندگی دے علم ہے جڑے دنیا دے اندر بسر کر رہا گزار رہا ہے ایک دن ایسا آن والا ہے جدائیاں ہو جانیاں نے اتھے بھی اللہ رب العالمین دیاں مرضیاں چل دیاں نے میرے پیغمبر علیہ السلام سیدنا جناب علی رضی اللہ تعالی عنہ آخری گل کر دے آقا علیہ السلام دے
چاچا زاد بھائی بھی نے داماد بھی لگ دینے ویکھو نبی بھی اپنی مرضی نہیں کر سکتے جب تک اللہ رب العالمین دیاں مرضیاں نہ ہون پاویں نبی ہے پاویں اللہ دے رسول نے حضرت نوح علیہ السلام نو دیکھو انہاں دا بیٹا نبی دا نافرمان ہے تے باپ جڑا وقت دا نبی ہے اللہ دے حکم دے نال کشتی تیار کیتی ہے تے اللہ رب العالمین دا آرڈر ہے صحیح اس کشتی دے اندر ہر چیز دا جوڑا جوڑا سوار کر لو سوائے مشرق دے کشتی دے اندر نہیں بہ سکدا تے اللہ رب العالمین دے سامنے نبی نوح علیہ السلام آندے نے اللہ میری اولاد میرا خون والا رشتہ ہے تے بیٹا میریاں نظراں دے سامنے پانی دے اندر ڈب جائے گا لہذا جدائیاں بڑیاں اوکھیاں نے اس واسطے اگر اللہ رب العالمین دیاں مرضیاں رب کولو دعا کیتی ہے اللہ میرے بیٹا میرے اہل دے وچوں ہے لیکن اللہ رب العالمین نے فرمایا نہیں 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 اے نہیں ہو سکدا مشرق کشتی دے اندر سوار نہیں ہو سکدا لہذا نبی اپنی مرضی دے نال اپنے بیٹے نو کشتی دے اندر سوار نہیں جے کر سکے اور آخری گل نبی پاک علیہ السلام دے چاچا ہے ابو طالب بیمار نے زندگی موت دی کشمکش دے اندر نے آقا علیہ السلام نو پیغام ملیا میرے پیغمبر آ جاندے نے آ کے بہ جاندے نے اپنے چاچے دے نال گل کیتی ہے ایک دفعہ کلمہ پڑھ لو تاکہ میں قیامت والے دن اللہ رب العالمین دے کولوں سفارش کر سکاں اللہ اکبر کبیرہ ہے لیکن نبی پاک علیہ السلام نو ادھروں جواب ملیا ہے محمد ایسا نہیں ہو سکدا میں اپنے باو اجداد دا دین نہیں چھوڑ سکدا میرے آقا پریشان نے اللہ اکبر اللہ رب العالمین نے فرمایا ہے سونیا پریشان نہیں ہونا غم نہیں کرنا ہے جن دے نال تو محبت کرنا ہے انکا لا تہدی من احببتا ولیکن اللہ یہدی من یشاء جن دے نال تو پیار کرنا ہے جن دے نال محبت کرنا ہے انہوں تو ہدایت نہیں دے سکتا ہدایت انہوں مل دی ہے جنہوں میرا رب چاند ہے وما تشاؤون الا ان یشاء اللہ ہندہ او ہے جو اللہ چاندے نے جو بندہ چاہے او نہیں ہندہ وآخر دعوانا الحمدللہ رب العالمین